کیڑا کیڑا درد پڑیے دوا نہ ہو آئے کر کے رونا لیا 4 سالاں دی سکینہ ہتھاں تے خالی جام چایا ہویا ایک خیمے وچ گئی یادی مائیاں کسے کول گھٹ پانی دا ہے میرے علی اصغر نو بڑی پیاس لگی ہے اور تا میرا علی اصغر کسے ویلے منہ کھول دے کسے ویلے ہائے ہائے جی میں تھوڑا کوہرام ہے نا انجی جس خیمے چو نکل دیئے کوہرام مچدا ہے بی بیاں دیاں سکینہ پانی آیا پہلے 3 دسائیں کسے خیمے چو پانی نہیں ملیا جڑے کربلا گئے ہو سارے جان دے ہو کہ مولا دا خیمہ بالکل انجی ہے جی میں کسے پارے دار دا خیمہ ہے جی میں کسے دربان دا خیمہ ہے خیمہ گاہ دے بالکل دروازیاں وچ واقع ہے مولا عباس علیہ السلام دا خیمہ جڑے کربلا گئے ہو جڑے نہیں گئے اللہ لے جاوے آخر چاچے عباس دے خیمے علموں کیتا ہے چاچے عباس دے خیمے چ پانی ضرور مل سی ہمیشہ چاچا دائی سکینہ کچھ مانگ میں دیواں میں ہمیشہ دیا میں حسین دی دیا میں کسے شاید لوڑ دیا آج میں منگ دیا فضل دی ماں دی نگاہ پئیے بسم اللہ فضل دی ماں دی نظر پئیے میری سین تڑپ کے پیا دی میرا اللہ عباس ہی خیمت کوئی نہیں سکینہ بھی آ رہی ہے خالی ولی ہوئی دادی دی پوتری ہے کہ دائیں خالی نہ ول جاوے فضل دی ماں قرآن چاہے او ذاکری دی عاشق افراد قرآن پڑھنا شروع کیتا ہے حسین دی دھی آئی جان دی آئی قرآن دا پڑھنا سنت ہے سننا فرض ہے اندر آئیے قرآن دی تلاوت شروع ہوئیے کھلو گئی ہے چاچی قرآن مکاوے میں پانی منگا کون ہے جن دی ڈھا نہ نکلے پہلا پارا مک گیا سکینہ کھڑی رہی اصغر دے خیمے الوے کیا دیا چارے تلیندی ودیا آئے کر کے رونا لیا قرآن پڑھیندہ آیا امیر پیو دی دی آئی ایک پیر تکدائی دوئے تے زور دے لے دی آئی رونا لیا جدہ پاک لگے ہے نا بھئی چاچی میرے آلے پاس سے توجہ نہیں بھی کر دی جام مٹی کے سٹیا سے آسمان علمو کر کیا دیا اللہ شاءاللہ غریب کوئی نہ ہو میں وہ سکینہ ہاں میں جڑے ویڑے جاوہ ہاں میں نو ہتھاں تے چالے دیا آج میرا اکبر ماریا گیا ہے آج میرا قاسم ماریا گیا ہے میرے نال وحبا ازادارو مرحبا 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 ازادارو معصومہ میرا اللہ کرم فرما میرا مولا شہنشاہ پاک دی شہادت ہے میرا مولا میں ان پڑھاں جی میں پڑھن دا حق کے اے اپنا حق ادا پہ کر دیں اے میری امید تو سونا پہ رون دیں آئے کر کے رونا لیا سکینہ ٹوریے پتہ نہیں کتنا روئے ہو سن تو سے اتنا روئے ہو سن کے فضل دی ماں صد مارے فضل جا بابے نو بلا پھر صابر حسین شاہ بے لالے درجات بلندون وہ ایک لفظ آتے ہوں دے نوادن میری سین ایک چادر کھڑائیے رو کے پیا دی فضل میرا سامان جتنا ہے نا چادر تے رکھ مامل بلا مامل بہا من محمل اجبہا تے کسے دشمن تو بھی پوچھنا پوینا پوچھ کے یار نجف کیڑا راہ جاندہ ہے میں علی دی قبر تے جا کے آکھا عباس جیندہ ہا کہ سکینہ پیاسی آئی مرحبا مرحبا حضرت عباس دا قدم خیمہ گاوے چاہے ویکھے تڑپی ہوئے عباس بھی رنائے پاک بی بی بھی رنائے فضل بھی رنائے ٹھڑا سا بھر کے دی 3 باری سکینہ خالی بل گئی ہے حضرت عباس فرمایا بار جاواں تا حسین اجازت نہیں دے دے اندر آواں تا اللہ تشدیاں صدامہ نہیں سنیا جا دیا میرا اللہ رحم فرما ہے کر کے رونا لے مسلم دیاں دھیاں حضرت عباس نو ویکھ لیا ترکیاں اتھی آئیاں جس خیمے وچ سکینہ علی اصغر دی نبض دے ہاتھ رکھ کے بیٹھی آئی کڑپ کے پیا دے سکینہ جلدی آ چاچا عباس آگئی ہائے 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 کتنا ماتم ہونا ہے میں نہیں جاندہ کلی نہیں ٹوری خالی مسکیزہ کڑ بچھے چاچے دے خیمے میں چاہ کے پہلا سوال کر کے دیا چاچا میں کون
فرمایا تو میرے مرشد حسین دی تھی ہیں ٹھڈا سا بھر کے پیا دیے چاچا پھر سکتا ہے تا اصغر واسطے گھٹ پانی دلایا حضرت ابو الفضل العباس نے فرمایا سکینہ منت لا پھر مشک دیاں ڈوراں اپنے ہتھاں نال میرے بازوਆਂ تے پا رو کے پیا دے چاچا تہاڈا قد دراز ہے چاچا میرا سن چھوٹا ہے فرمان لگے تواڈے سامنے جھکنا مینوں ماں سکھایا ہے ایڈا جھکیا ہے جھک دے عباس دے ہاتھ سکینہ دے قدماں دے آئے کر کے رونا لیا تڑپ کے پیا دیے بھامے رول گئیاں ہاں تا سید زادی چاچا میں دعا پہ دے دیا جڑے ہاتھ میرے قدماں تے لائے نہیں معاشر تائیں یہ بلند راسے اے دعائے پاک معصومہ دی آئے کر کے رونا لیا حضرت عباس نے مشک پائیے یا مشک پویندی ہر کہیں ویکھیے جی میں زہرا دے لال ویکھیے قرآنی ذاکری دا جملہ ماتمی آواستے تے سند مار کا دے سکینہ سوچ کے ٹوری متا تیرا 6 مہینے دا بھی نہ بچے متا میرا 32 سالاں دا بھی مارے آ جائے فرمایا جے میرا مری گیا چادراں لٹی جاڑیا سکینہ سوچ کے ٹوریں خیال نہ ٹوریں آزاداراؤ حضرت عباس فرمایا فضل دی ماں جنگ دی وردی فضل دی ماں خود چاہ دے ڈھال چاہ دے فضل میرا گھوڑا لیا بڑی جلدی نال تیاری کی تھی ابو الفضل العباس آئے کر کے رونا لیا ترکش تیر کمان تبر ایک گھوڑے دے پاسے نہ لائن اشل تیارے حضرت عباس نے تلوار چاہیے دویں ہاتھ متھے ترا کے آدھر فضل دی ماں علی دیاں دھیاں دا خیال رکھی نہیں آیا جدی ہائے نہیں نکلی آپ گھوڑے دی باغے چھت پا کے آدھر ہون کچھ داں جو برچھی کی میں ماری نے مرحبا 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 زدارا حضرت ابو الفضل العباس اٹھے آئے جنتے غربت دی تصویر بن کے زہرا دلال کھلوتا کڑ پچھے آکا دینا السلام علیکہ یا ایو المظلوم دنیا دے ظلم دا نشانہ میرا سلام اینج بھرال ویکھے آئے تے تیاری ویکھ کے پیا دن تو بھی اجاڑن آئے ہیں اجت اکبر دا لہنا قاسم دا لہنا آن محمد دا لہنا مالا سکینہ مشک پوائیے یا کسے بھینا نو دسے مل لاؤ عباس میدان پہ آویندہ ہے تُسی سوکھا پہ سن دے ہو مقتل چ لکھے ہویا ہے جدہ عباس میدان چ گئے نا ساداب دے بچے بچی ہوئی طاقت آس امید نال کٹھی کر کے اپنے جام لے کے خیمیاں دے دروازے تے آ گئے ایک دوئے نوادن گھبراؤ نہیں چاچے مشک بہا لئیے چاچا پانی لین جا رہے ہیں کوئی یاد ہے ماما پانی لین جا رہے ہیں کوئی یاد ہے بابا پانی لین جا رہے ہیں تے جڑے ویلے اعلان ہویا نا عباس ماریا گیا ماتم کرنا لیا 16 بچے سادات ایسے جام ہتھاں چ رہ گئے روح جنان دے برباد کر گئے سیادہ دے عباس ہونا اللہ دے حوالے سیادہ دے غادی بھرا بھینا کہیں دے حوالے آئے کر کے رونا لیا عباس دا گھوڑا آیا ہے اس بھین ہاتھ پایا ہے جڑی لاہور چرول کے مر گئی بی بی آدھی چاڑا بھین چڑھاویں آیا آئے کر کے رونا لیا قاسم دی ماں دیے چاڑا ادھری چڑھاویں آیا آئے کر کے رونا لیا یکدم آواز آیا ہٹ جا میں زینب بھران ملنا بی بی آدھی غازی بھرا ہسا کے
غسل ملدا ہے بھیڑاں پٹدیاں کفن ملدا ہے بھیڑاں روندیاں جڑے ویلے جنازہ ٹرن لگدا ہے بھیڑاں دروازہ بند کر لیندیاں برادری نوادیاں نے ٹریا جاندا ہے بھیڑاں کہندے حوالے ماتم کرانا لیا غازی گھوڑا ٹوریا ہے زہرا دیا دھیا پتھراں دا ماتا آئے کر کے رونا لیا زینب واگ جہاد پایا ہے رو رو کیا دیے جے ویندا ہے نا وجوے غازی ایک منات زینب تے لائی وانج کال ملن نزیوار قیدیاں والے جزاک اللہ کہ میں پاون ہے نا سمجھائی وانج شیعہ جوانا ماتم دا پرسا رو رو کیا دیان کہ میں ٹرنا ہے سوڑیا گلیاں وچ وہ ہے لہ ٹر کے ویر ہاتھ نہ پلو یار وکھائی وانج بی بی آدھی ہے کہ میں بولنا نال مرحبا مرحبا رو رو کیا دیے جے ویندا ہے تا وانج میں آگا دے حوصلہ ایک منات زینب تلائی وانج کال ملنے نزیوہ قیدیاں والے کہ میں پاون ہے سمجھائی وانج بی بی آدھے کہ میں ٹرنا ہے سوڑیا گلیاں وچ ہے لہ ٹر کے ویر گل گلی کھا گئی بی بی آدھے آئے کہ میں بولنا نال جے ماتمی ماتم سارے کرو میں محرالہ بند پڑھنا چاہنا ہائے رب جانے اولاد علی دے کہ میں قتل عباس دا سہ گئی دی موت علی دیا دھیاں دے ہائے ایک بل وچ مان مکا گئی دی 32 سال دے کل محنت ہے بس اس ویلے مول پا گئی کیڑے ویلے جڑا سینڈ رکیا تو پہلے ہے ایدی لاش تے زینب مرحبا مرحبا بڑی گرمی ہے اوہائے کرنا لیو جڑا خوش آمد کرے اس نے اللہ دلانا تو ہے میں عزادارن سلام کرنا چاہنا میں تو دعا دینا چاہنا میرا اللہ انہاں ایک واریو جا بکھا جتھے زینب ہاتھ مل دی رہیا جتھے آدھے آئے غازی بھرا میں زینب جتھے 4 سالہ دی سکینہ موٹے حلا کے آدھیا نندر گئی اساں اجڑ گیا ہائے اتھان کے ڈیرے لائے نے اٹھی ویکھ تسے تیریاں بھیڑاں دے ہائے ہاتھ الٹے شمار جڑے کڑیل جوان رو کے ادھی آئی جانج چاڑ پئیا اللہ مان اس بچے نے حوصلہ دے ہو میرا بیٹا بڑی دیر ہوگی تین ماتم کر دیا رو رو کے آدھی آئی نندر گیا اساں اجڑ گیا ہائے اتھان کے ڈیرے لائے نے رو کے آدھی آئی اٹھی ویکھ تسے تیریاں بھیڑاں دے ہائے ہاتھ الٹے شمار جڑے کڑیل جوانو سکینہ آدھی آئی جانج چاڑ پئیا تیرے اکبر دے ہائے اٹھ شام دوین
चौथी सतर ते मातम करे आए रो के आदि है जैंदा फालक ते शम्स हया कीता है उंदे सर ते चादरा थक गए हो तो बस कर देविए पढ़िए शहादत सारियां दी मर्जी है सारियां दी मर्जी है अब्बास दा घोड़ा फुरात आया तेरे मौला मशक भरी है अब्बास मोढ़ियां ते रखी है गाजी घोड़े ते चढ़िया है 9 लाख चलान होया घेरो गाजी कोल हथियार कोई हाय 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 करके रोना लिया हुसैन सद मार गया गाजी आजा आजा भैना तेरे बगैर मर जाना है हाय करना लिया गाजी याद अशल भजदा जा सकीना प्यासी है हुन मर दियो त मर जाओ एक लानती जराब मारी है बाजो कलाम हाय करके रोना ले आता है अकबर दिवेल हाय बाबा अली इंजी हके साल बाद आना मुहर्रम साल बाद आना मुहर्रम मैं भी पूरा साल शहादत नहीं पढ़दा मैं भी पूरा साल शहादत नहीं पढ़दा चूंकि मरण दा मकाम है खून दा फवारा निकलिया है अब्बास मशक चाहिए अपने दूए बाजू ते पाइए माफी दिव्या है अजे पैंदा पिया बकर बिन वाइल हमला कीता है दुआ बाजू कल होया कोई तस्वीर नजर आई है या कोई ना मंजर केड़ा बनया हाथ कलम हो गए जड़ा गाजी दे मुख मान गया मातम दा पुरसा यार शुरफा दा सार रख रहवार दे गर्दन ते रे गाजी वाला तड़प के आधाई मैनू ले जा घोड़ा ओ पासे होवे ढेर हजूम सिफादा गादिया दे मैनू जीन तो लह दिया सिर ते मातम दा पुरसा गाजी दी गल हुसैन सुनिए ते गरीब रो रो के आधा मैथों दूर ना नहीं टुर संगदा जिंदगी का कोई पता नहीं त्रोट कमार गरीब दी गई है सैयदा दे मैं जिंदा नहीं मेरा चन गादे हाय मेरी लाश सडेंदे पढ़ाउण मौला दा घोड़े तो लहड़ा मातमियां ओ छोटे बच्चियां तुहाडा पुरसा तुहाडा मातम मैनू मजबूर पिया करदा है निक्के निक्के बच्चे बाई वधा क्या दिन वध सोना हाय करके रोना लिया गाजी दे बाजू कलम हो गए मशक दंदान चलाइए तड़प क्या दिन घोड़ा भजदा जा सकीना प्यासी है अब्बास दा झुके होया सारा एक हरामी लोहे दा दुर्ज मार माता दा पुरसा गाजी घोड़े तो छड़िया है ज़ैनब वाल खोल के आधी है मैं कोई नहीं सामना पर दिया दे हाय हुण हर कोई खुदा निगरान मेरा लह गया बुरका सिर ते मातम दा पुरसा अगले बंते अलम बरामद करवावा रोना ले आई नो गाजी छड़िया है शिमर कमीना नाच नाच के आदा है हुण लुटनी है चादरा आलिया दे हाय जेड़ी रह गई है तन्हा है हाथ कैन अपना विच कर बल दे हाय सिर ते मातम दा पुरसा इनो गाजी छड़िया